70 شہید زخمی علیحدہ ہن جڑا کہ لائبریری تو ہیٹھا نہیں نہ لینا صحابہ دے ایمان دے سر چی کرتا رہتا ہے آوے ذرا اس طالب علم دے سامنے کوئی ایک صحابی لکھائے جن نے مصطفیٰ دے سامنے ہاتھ جوڑ کے کیا ہوئے کملی والا معافی دے دے پیر کوئی نہیں معافی دے دے قدم کٹے گئے معافی دے دے سینہ کھلی معافی دے دے اکھیاں میں تیر معافی دے دے جوان دیاں کر کلیاں رہ گئیاں معافی دے دے باپا قربان ہو گئے معافی دے دے اولاد قربان ہو گئے رب کعبہ کی قسم قرآن لے کے بیٹھا میرا محبوب خیمے سے نکل کے اعلان کرتا گیا صحابہ اٹھ کے کھڑے ہو گئے کملی والے صرف جاننا نہیں مال بھی دے دیتے قربان اولاد بھی دے دیتے قربان ہم فخر سے کہتے ہیں ہمارے ہیں صحابہ واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ وہ چاند جو روشن ہوا طے پا کے افق پر اس چاند کے تابندہ